میں مسموم دا واقعہ پڑھتا تے جدا نام امام تقی او جے کومل فضل نے زوجہ بن کے اتے ظلم دی زہار دیتی عربیاں جڑا تڑپ کے آدھا وہ وادیس تو غربت کیے میری میت تے بیٹھے رومن والی نہ ماں نہ بھیڑ نہ دھی دتی زہار رضا دے بچڑے کھوں تے بغداد دے وچ بے دینا اس زہار دے اثار تو پھٹ گیا میرے پاک امام دا سینہ او کتا زہر نے اثار وجود دے وچ وہ آیا موت دا سرخ پسینہ ہر پردادا تو چھٹ گیا نانے دا شہر